السلام علیکم۔ پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ایہہ چھوٹی جیہی ویڈیو بنا رہیا میں اپنے اک خاص دوست واسطے، جیہڑا مینوں نا بڑے پیار بھرے میسج تے کمنٹ کردا، تے اوہنوں میں اپنی جیہڑی طریقہ کار روٹین ہوئے گا گھر دا، میں دکھانا واں۔ باقی اللہ ایہدی زبان مبارک کرے، کی پتہ اللہ پاک کسے دے صدقے یا ایہدے صدقے مینوں کوٹھیاں کاراں دا مالک بنا دے۔ آمین۔ تے اللہ پاک اگر مینوں بنائے گا نا میرا ویر، توں میرے رابطے چ رہنا، ٹھیک ہے نا؟ توں دیکھیں، اگر اللہ پاک مینوں اینی کوئی عزت دے تے میں کسے غریب بندے توں پچھے نہیں رہواں گا۔ ایہہ تے قدرت دے کم ہے نا، تے قدرت نے کوئی نہ کوئی راہ رستے بنائے نیں۔ اللہ پاک تھلے آ کے نہیں کردا، لیکن ایہہ کہ کسے نہ کسے ہتھوں ضرور دواندا ہے۔ ایہہ جی چارپائی ٹٹی پئی، سارا وان ٹٹا ہویا ایہدا۔ چلو، اللہ وی دے دے گا۔ بھین بھائی دیکھ سکدے جو ساڈی چیز ہے، سب کجھ دکھا رہے۔ ہجے وی اوہناں نوں نہیں یقین آندا، کوئی مسئلہ نہیں ہے، کوئی گل نہیں۔ ساڈی ہمت تے کوشش ہے کہ ساڈا چینل مونیٹائز ہووے، ساڈی کوئی سیلری لگ جاوے۔ ہاں جی۔ اسی ایہدے شکر مالک دا ادا کراں گے کہ ساڈے گھر دی روٹی چلے گی۔ صحیح ہے نا؟ اسی ایسے کشمکش تے جدوجہد چ لگے آں، دن رات محنت کر رہے آں۔ تے اک میرا ویر جیہڑا نا، ہے تے چھوٹا بھرا ہی آ، وڈا بھرا ہے تے اپنا ویر ہی ہے، سجن آ، بیلی ہے، لیکن جیہڑے اوہ گلاں باتاں سانوں کمنٹ چ کردا نا کہ ایہدی موٹر سائیکل ہے، ایہدیاں کوٹھیاں، ایہدیاں کاراں، کوئی اک بندہ آ کے ثابت کر دیوے، ٹھیک ہے۔ کوٹھیاں کاراں ہون تے اسی جگہ جگہ تے کرائے دھکے کھائیے، ٹٹے بھجے مکاناں چ بہیے۔ یعنی کہ 2 مہینے ہو گئے آ چینل بنے نوں، اور 2 مہینے دے وچ اسی تقریباً دو یا تیسرا مکان ہے۔ بدل چکے اسی۔ ٹھیک ہے۔ پریشانی وچ۔ تے ایڈا تے کوئی وی میرا بھرا گھروں باہروں ویہلا نہیں ہوندا کہ سامان چکے، کدی ایدھر لوکاں نوں وکھاوے، کدی۔ اگر سامان چکن دے نال یا کوئی فنڈ دیندا نا، فیر ہر بندہ ہی ایہی کم کر لوے، چینل بناوے تے 500 روپے دا پیکج لواوے تے چل سو چل، وارے نیارے۔ نہیں، جے اسی ایڈے تگڑے تے کی لوڑ آ مینوں لوکاں دے گھراں چ، لوکاں جا کم کرنے؟ اسی اپنی محنت جاری رکھنی ہے میرا بھرا، صحیح ہے نا؟ اگر تینوں کوئی مسئلہ ہے، اگر کوئی کوٹھیاں کاراں دا ذکر کردا ہے، تے میرا ویر اگر ہے تے آ جا، میں تیرے ناویں کر دینا، صحیح ہے۔ توں اپنے گھر خوش رہ، آباد رہ۔ بھرا دا دل دی تہہ تے گہرائیاں چوں شکریہ ادا کردا۔ تے باقی آئی لو you, اوہ وی ٹرک بھر کے۔ ہاں جی۔ تیرے ولوں میں بہت ہی خوش ہاں، میرے دل چ کوئی نفرت، کوئی گلہ شکوہ نہیں ہے۔ کوئی گل نہیں، کوئی اللہ تینوں سدا خوش رکھے۔ تے میں ایہی دعا کراں گا، اللہ پاک جیہڑی میری حیاتی ایہہ وی تینوں لا دے۔ جے اگر لگدی ہووے، ایہہ گلاں باتاں نیں، لگدی نہیں کسے نوں کسے دی عمر، لیکن میں تینوں دلوں دعا دے رہیا۔ تے ایہہ جیہڑی ویڈیو اج دی ہے نا، ایہہ اپنے اس بھرا واسطے آ اور پیغام وی آ۔ باقی سب بھین بھراواں دا تعاون ہے، حوصلہ افزائی ہے۔ جو بھین بھائی ساڈے نال سپورٹ کردے، اوہناں دا بہت بہت شکریہ۔ تے اسی جیہڑے گلاں کردے، اوہناں دا وی شکریہ۔ ہاں، اوہناں دا شکریہ۔ کہ چارپائی ساڈی ایہہ وا، عرصہ دراز توں ایتھے کھلوتی ہے۔ تے ایہنوں کی وجہ ہوئی سی؟ ایہہ نا ٹٹ گئی، ویلڈ سارے نا، چاراں پاڑیاں توں نا کھل گئے نیں ویلڈ۔ ایہہ سارے جوڑ کھل گئے، ٹٹ گئی ایتھوں۔ ایہہ ہن ویلڈ ہوئے گی جی، اس واسطے کھڑی ایدھروں وی۔ ایدھروں ٹھیک ہے تے اس سائیڈ توں وی ٹٹی ہوئی جے۔ ایہہ وان نا ہن ادھیڑنا پئے گا ایہدا۔ ایہہ دیکھو۔ ایہہ سارا سوراخ، ایہہ تھلیوں تک نا ایہہ کھل گیا جوڑ ایدھروں وی۔ ایہہ کھل گیا۔ تقریباً کنا عرصہ ہو گیا؟ میرا خیال کوئی 6 مہینے سال تے ہو گیا۔ اس چارپائی نوں ایویں کھڑی نوں۔ ایویں یعنی کہ کھڑی نوں، صحیح آ۔ تن منجے استعمال ہون ڈئے نیں۔ تے میرا بھرا کہندا جی ایہہ موٹر سائیکلاں دا مالک تے کوٹھیاں دا، کاراں دا مالک ہے۔ اگر میری ایڈی میرا ویر پہنچ ہووے نا، منجی ویلڈ کرا لئی۔ منجی 400-500 دے کے میں ویلڈ کرا لواں۔ ویلڈ تے دیکھو ایہہ کھڑی کیتی ہوئی، اودوں دی ایتھے ہی پئی ہوئی۔ چلو کوئی گل، جیہڑا کہندا اوہ وی خوش رہوے، کوئی مسئلہ نہیں ہے۔ اسی کیہڑا ناراض ہونا اوہناں نال۔ اوہ نہیں ناراض، موسٹ welcome. میرا بھرا جدوں دل کرے، اتے نمبر ہے، فون کرے، میں بھرا نوں لے کے آواں گا، خاطر تواضع کراں گا جنی ہو سکی۔ میں کہندا کہ اینی عزت کراں گا، میرا ویر خوش ہو جائے گا۔ دل بہت ہی وڈا، بہت ہی وڈا وا۔ اور میں بھاویں لکھ غریب ہاں، میرا تے ایہہ حساب آ کہ اگر ہمسایہ بھکھا بیٹھا ہووے نا، میں اپنی روٹی چک کے دے دینا کہ میرا ویر توں کھا، کیونکہ میں اپنی آخرت دا سوچدا، دنیا دا نہیں سوچدا۔ دنیا دی کیہڑی گل آ، دنیا دا مال دنیا تے۔ دنیا تے رہ جانا۔ اج مر گئے، کل دوجا دن، ہر شے ایتھے رہ نہیں، کدی کوئی لے کے گیا؟ سب نے چل جانا خالی ہتھ۔ جو مرضی کوئی بنا وی لیندا نا، کہ کوٹھیاں جائیداداں کاراں، اوہ ایتھے ہی رہ جانا۔ ایہہ ضرورتاں نیں زندگی دیاں۔ جے گھر ویرے ہے وا نا، تے اللہ تعالیٰ تینوں ہور دیوے۔ اسی ایہہ نہیں کہندے، لیکن دوسریاں دا مذاق نہیں اڈانا چاہیدا، اگلے دی غربت دا نا مذاق نہیں اڈانا چاہیدا۔ لو جی میرے دوست، آہ جیہڑا نا، آہ 650 روپے دا گٹو آیا سی۔ تے آہ جیہڑا آٹا نا، ایہہ 2 کلو میں دکان توں لیا سی 130 روپے کلو نال۔ تے ہن میرا بھرا توں نا ایہدے بارے خود ہی انصاف کرنا کہ بھکھاری کیہڑا وا تے منگن والا کیہڑا وا۔ ایہہ تے کھوہ رہے آ نا، اسیں تے چلو منگدے آں، اللہ دی ذات توں منگدے آں۔ اسیں کیہڑے بندے دا بوہا کھڑکایا جا کے بئی سانوں دیو جی، ساڈے گھر کھان نوں آٹا نہیں ہے۔ محنت کیتی ہے، گٹو لے کے آیا۔ آہ پرلا آٹا 650 دا۔ بالکل پورے۔ صحیح ہے۔ تے محنت دے پیسے گئے تے مینوں بڑی تکلیف ہوئی۔ توں گٹو گھروں چک لیا بئی میرے گھر فلاور بل لگی آ، میں گھروں چک لیا۔ بئی اوہی گل ہے کہ ہمیشہ ظلم غریب تے ہویا تے ہر بندہ کرے۔ کسے تگڑے نوں چھیڑ کے تے ویکھ، ڈردے آ کہ پیسے والا بندہ، ایہنے آسرا نہیں کرنا، ایہنے مینوں چکوا دینا، کوئی نہ کوئی کیس پا دینا۔ نالے دور ہن اوہ جیہڑا جھوٹ بولدا نا، اوہنوں حقیقت سمجھدے، جیہڑا حقیقت آ، اوہنوں جھوٹ سمجھدے نیں۔